اعلی حضرت فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل کو نہ مانیں گے، قیامت میں اگر مان گیا۔ لے دوستو سونے رب دا قرآن سماعت فرماؤ، ہے تو اڈا ذوق تے پڑھا قرآن، ذرا محبت اور ذوق شوق نال بول دے سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماندہ الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین عسیرا وَيَوْمَ يَعُدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا میرے رب العالمین جل شانہ دالا ریب قرآن سنے ہن ترجمہ سماعت فرما۔ میرے سونے رب العالمین فرمایا اس دن حقیقی بادشاہی رحمان دی ہوئے گی، حقیقی بادشاہی اس دن کیڑا دن مالک یوم الدین، اس دن مدان معاشر دے میدان وچ سونا رب فرمائی حقیقی بادشاہی رب رحمان دی بھی ہوئے گی۔ ادھر ویکھو سونیا ایتھے بھی حقیقی بادشاہی اس دیئے، لیکن کئی چھلے ساڑھے ورگے کملے پاگل اے سمجھ بیندے نے کہ ایتھے بادشاہ گنجے نے، ایتھے بادشاہ شیطان خواہیں، ایتھے بادشاہ زرداری ہے، ایتھے بادشاہ بش ہے، ایتھے بادشاہ فلان ہے۔ ادھر ویکھ اور مجال تے چلنے والے قوم اسا سمجھ میں نہیں ہے اے بادشاہ اینے، لیکن فرید سمجھدا ہے اے کون ہے؟ ظاہری بھی حکمرانی اللہ دیئے، باطنی بھی حکمرانی اللہ دیئے۔ الحمدللہ الحمدللہ وقفا والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء
والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الملك يومئذ الحق للرحمن وكان يوما على الكافرين عسيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب دوست محبت علی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا اول. الصلاة والسلام علیک یا آخر. الصلاة والسلام علیک یا حاشر. وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء. بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، رمضان المبارک دا مبارک مہینہ جس دا آج آخری جمعہ شریف ہے. دعا ہے صدقہ اس ماہ مقدس دا، صدقہ انہ مبارک ساعتان دا اللہ جل شانہ ساڑھی عبادات، ساڑھے صدقات، ساڑھے فطران نے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. رسول کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ، سونے قرآن دا صدقہ، سونا رب ساڑھی بخشش فرمائے. دوستو، آج دے خطبہ جمعہ المبارک دے موقع ہوتے ناچی جناب دی بارگاہ دے اندر جس موضوع تے ہم کلام ہوئے گا اس موضوع دا نام سماعت فرماؤ. آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اے شیر مبارک جس نو میں اپنے موضوع دا عنوان بنایا ہے، سیدی و سندی اعلیٰ حضرت مجدد دین و ملت الشاہ
احمد رضا فاضل بریلی رضی اللہ تعالی عنہ دائیں مبارک شیر آپ نے امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زندگی اور ساواں دی قدر دس دیا آیا امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال عظیم محبت اور دوستی دا ثبوت دین دیا آیا اور قرآن احادیث دا نچوڑ دس دیا آیا امت نو فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا کی مطلب دوستو عمل بھی زندگی نال لے توبہ بھی زندگی نال لے جڑے لوگ اپنی سامان دی قدر کرن اپنی زندگی نو قیمتی جانن او ضرور بے ضرور انہاں دے دل تے کسے وقت بھی اللہ دا قرآن اثر کر جاندہ ہے سنے نبی دا فرمان اثر کر جاندہ ہے یعنی اپنی حیاتی اور زندگی دے اندر جس نو گناہاں تو توبہ حاصل ہو گئی توبہ النصوح جنو کہندے نے سچی توبہ جڑا کر گیا او ہی قبر وچ کامیاب ہے او ہوئی حشر وچ کامیاب ہے مرن تو بعد میں جڑی آیا کریمہ 19 پارے شریف وچوں سورۃ الفرقان دی چند آیات بینات جڑیاں لے کے بیٹھا انہاں دا خلاصہ اور انہاں دا جڑا لب لباب ہے نتیجہ ہے وہ اسے شیر دے اردہ گرد یا انج کہہ لے اس شیر اسے قرآن وچوئی اخذ کیتا لیا قرآن دی تفسیر ہے کہ مرن تو بعد سب آکھن گے سونے ربا ایک وراں پیج اسا جڑا دنیا دے کماں دے اندر مشغول رہے ہیں مکان جائیداد کٹھیاں کرن دے اندر مشغول رہے ہیں لہو و لاب دے اندر مشغول رہے ہیں بیوی بچیاں دی محبت نے سانو غافل رکھے ہیں برادری دی پیار اور محبت نے سانو غافل رکھے ہیں ٹیڈ تے معاش دی فکر نے سانو قبر عشر تو غافل رکھے ہیں سونے ربا ایک وارا پیج تے اسا ہن جا کے مکانہ دنیا دے مال اسباب تے دولتاں پیچھے اپنی قیمتی ضائع نہیں کریں گے سانو ایک باری بھیج اسی اللہ اور اس دے رسول دی تابعداری کریں گے لیکن دوستو اس ویلے دا پچھتایا اس ویلے دا اقرار اس ویلے دی پریشانی اس ویلے دا دکھ اس ویلے دا غم کوئی فائدہ نہیں دے گا اس گل نو میرے اعلیٰ حضرت فاضل بریلوی فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اس سے آنے آدھے نے اللہ دا عذاب سیر چڑھ جائے تے فرعون دی توبہ قبول نہیں ہوئی بولو تو صحیح پہلے جدو عذاب آندہ سی نا آثار ہوندے سن انہیں چک جانا کلیاں جا کے آکھنا سونے ربا میں جاننا کلیم بھی سچا ہے تے کلیم دا رب بھی سچا ہے بنی اسرائیل تے بڑے بڑے عذاب ہے صدقہ موسیٰ علیہ السلام دا اللہ جل شاہ انہاں تو عذاب ٹال دیندہ سی لیکن جدو غرق ہوئے نے دریا دے اندر دریا دجلہ دے اندر بولو نا ایتن تک پانی ہے ڈبکیاں لے رہے سن عرض کر دینے سونے سانو معاف فرما تو بھی سچا ہے تیرا کلیم بھی سچا ہے تے رب دا حکم ہویا ہے کہ جدو عذاب چڑھ جائے پھر توبہ قبول
ان سامان دی قدر کر اس زندگی دی قدر کر دوستا سونے نبی فرمایا دنیا خواب ہے توجہ ہے دنیا خواب ہے اے آج گلنا کسے چشتی غریب مسکین دے منہ وچوں نکلن تے آنے کوئی گل نہیں انہاں دی عادت ہے گلاں کرنیاں انہاں دا روکنا ٹوکنا انہاں دی عادت ہے انہاں دا چھڑکنا انہاں دی عادت ہے لیکن ذہن چ رکھیں کہ روکنا ٹوکنا چھڑکنا یہ اللہ دے قرآن دے حوالے نال ہے انج کہہ لے بھی اللہ دی حجت اور دلیل کسے نکے دے منہ میں رب اپنی حجت دلیل کڑواؤں ہے کسے غریب مسکین دے منہ میں کڑوا کے کل قیامت روز اللہ دلیل قائم کرتا ہے کہ کیا میرا بندہ تیرے کو نہیں سی آیا کیا میرے بندے نے تینوں قرآن پڑھ نہ سنایا کیا میرے محمد دے غلام نے تینوں میرے مدنی دی حدیثاں پڑھ نہ سنائیاں مشاہدہ بھی تینوں سنایا پڑھ کے بھی تینوں سمجھایا تو اس ویلے ادھروں سن کے تے ادھروں کٹ دا رہے ہیں وہ خرے انج ہونا ہے کہ نہیں ہونا مولویاں دی گلاں ایویں گلاں بنیاں نے ساریاں دی بخشش ہو جانی قبر وچ پتہ نہیں کسے نال کی پیا ہوندا ہے کسے کینوں پتہ ہے پتہ نہیں خورے کس جنت جانا ہے یعنی انج دے خیالات اور شیطانی وسوسیاں نال اساں حقیقت تو ناآشنا حقیقت تو چشم پوشی کر کے اساں اپنی زندگی دے اندر کوئی توبہ وال توجہ نہیں کر دے آخرت وال توجہ نہیں کر دے قبر دی تیاری وال توجہ نہیں کر دے محض انہاں گلاں نے سانو رکاوٹ پا دیندی پا چھڑدا پردہ پا چھڑدا ساڈے دل تے او دوستا انہاں پردیاں نو پراں کر کے کدی سوچ کے تے ویکھ کہ اے جہان سونے نبی فرمایا ہے خواب پیچھے کملیاں ہویا رہنا پاگل تے چلا بن کے تے خواب نو جی میں بندے نو رات خواب آوے تے خواب چے بیدار ہوئے تے ہوئی بستر تے ہوئی چار پائی تے ہوئی ٹوٹا پکھا بتی لوڈ شیڈنگ نال بند ہوندا ہے بول نظر ذوق نال کیے قسم خدا دی کر کے نا پھر ایک خاکہ تے خیال اس خواب دا دل وچ رہندا ہے لیکن حقیقت اس تو کو دور ہوندی توجہ نہیں فرمائی نے او خواب دے اندر بندہ باغاں تے پھرے کھاندا پیندا پھرے مدنی دے روزے مبارک تے پھرے یعنی چنگا ہوئے تے بھاویں خواب پیڑا ہوئے یعنی اس دا خاکہ تے خیال رہندا ہے حقیقت اس دے برعکس ہوندی اسی طرح سونے نبی فرمایا اے دنیا خواب ہے مولا علی مشکل کشا فرمایا اے جاگن گے اودوں جدوں موت آوے گی بولتے صحیح نہ آن گیا قبراں تے لگن گیا خبراں اے بیداری موت کرے گی اس دنیا دے خواب وچوں بیداری موت کر دی لیکن ذہن چ رکھی کئیاں نو موت بیدار کر دیے کئی باہو سلطان ورگے مرن تھی اگے مر گئے باہو تا مطلب نو پایا کئی سیانے مومن اس نو خواب سمجھ کے خیال سمجھ کے اس نو کوڑا تے دھوکے دا جہان سمجھ کے اپنی اصل منزل وال ٹر پیندے نے جدھر میاں شیر ربانی تے ویسے کرنی ورگے چل گئے نے دوستا لیکن اے اللہ دا فضل مرشد دی نگاہ اور سچی طلب تے تڑپ تو بغیر اللہ اے اپنی عظیم ایمان والی دولت نہیں جی عطا فرماؤں دا آخرت دے توجہ اور دھیان اسے دل دے چاہوں ہے جیڑا اس دنیا اور دنیا داران دی محبت اپنے دل وچ نہیں آن دیندہ میں سونے رب دا قرآن تو اڈی بارگاہ پیش کرا اور اپنے موضوع دے اس بات نو روز روشن وانگو روشن کر دیا رب دا پاک بندہ اعلی حضرت فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آج لے ان کی پناہ آج مدد مان ان سے کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا لے دوستو سونے رب دا قرآن سماعت فرماؤ ہے تو اڈا ذوق تے پڑھا قرآن ذرا محبت اور ذوق شوق نال بول دے سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل شانو فرماندہ الملک یومئذ الحق للرحمن
وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرًا وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خُذُولًا وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا میرے رب العالمین جل شانہ دالا ریب قرآن سنے ہن ترجمہ سماعت فرما میرے سونے رب العالمین فرمایا اس دن حقیقی بادشاہی رحمان دی ہوئے گی حقیقی بادشاہی اس دن کیڑا دن مالک یوم الدین اس دن مدان معاشر دے مدان وچ سونا رب فرماؤندائی حقیقی بادشاہی رب رحمان دیوی ہوئے گی ایدر ویکھو سونے ایتھے بھی حقیقی بادشاہی اس دیئے لیکن کئی چھلے ساڑھے ورگے کملے پاگل اے سمجھ بیندے نے کہ ایتھے بادشاہ گنجے نے ایتھے بادشاہ شیطان خواہیں ایتھے بادشاہ زرداری ہے ایتھے بادشاہ بش ہے ایتھے بادشاہ فلان ہے ایدر ویکھ اور مجال پہ چلنے والے قوم ایسا سمجھ میں نہیں ہے اے بادشاہ اینے لیکن فرید سمجھدا ہے اے کون ہے زہری بھی حکمرانی اللہ دیئے باطنی بھی حکمرانی اللہ دیئے اے نانو تے فقط نگران بنایا سو امانت سونپی سو ملک دی قوم دی اے نا دی عزت جان مال دی فقط امانت سونپی سو پوچھنا سو او بادشاہو اپنی رعایا نال کی کیتا جے اے نا دی جان مال عزت دی دفاع تے حفاظت کیتی سی اگر کیتی ہوئے گی تے سیدنا صدیق اکبر وانگو سرخ رو جان گے فاروق اعظم وانگو سرخ رو جان گے پاک عثمان غنی وانگو سرخ رو جان گے شالی مشکل کشا وانگو سرخ رو جان گے اگر انگ نہیں کیتا ہوئے گا اللہ فرماؤ دے آونا تے ساڑھے کول جے اس دن وچ حقیقی بادشاہی ظاہری تے باطنی میں اللہ دی ہوئے گی تو بولتے صحیح سونا رب فرماؤ دے اس دن حقیقی بادشاہت رحمان دی ہوئے گی فرمایا اور وہ دن کافرہ واسطے بڑا مشکل ہوئے گا منکرہ واسطے کافرہ واسطے دین دشمنہ واسطے اللہ رسول دے دشمنہ واسطے باغیاں واسطے بڑا ہی مشکل ہونا ہے ایدر ویک ہونا اپنے موضوع دی گل سنا مدرہ جیندیاں کے بول سبحان اللہ اللہ فرماؤں دائی اور جس دن یعنی مدان معاشر مالک یوم الدین جس دن دا مالک اللہ ہونا ہے اور جس دن نفسہ نفسی ہوئے گی نفسہ نفسی ہر بندہ اپنی پریشانی دے دن مبتلا ہوئے گا نہ پتر باپ نو پچھانے گا نہ باپ بیٹے نو پچھانے گا نہ ماں تھی نو پچھانے گی نہ تھی ماں نو پچھانے گی نہ چاچا پتیجے نو نہ ماما پڑے میں نو قسم خدا دی
او جنہاں نو چھاتیاں تے کھڈا لٹا لٹا حرام حق ناجائز طریقے نال کما کما انہاں دے منہاں وچ توننے ہیں انہاں نو کھونے آکھے میرا پتر ہے میرا دل دا جانی ہے میرا ٹکڑا ہے اینو کھواواں پاویں لٹ کے لیاواں پاویں ظلم کر کے لیاواں جویں لیاواں بی بی نو کھوانا ہے تے میک اپ پورے کرنے نے اما پیڑی عیاشیاں کروا جاواں کیوں نہ جمے ہے اللہ فرماوندا ہے اس دن کسے پہچاننا نہیں ہر بندے نو اپنی کیتیاں نال عذاب ہوئے گا پانی دے اندر ڈبکیاں مار دے ہون گے سوا نیزے تے سورج ہوئے گا پتل تے جناب جی اور سرخ زمین ہوئے گی اے اللہ دا بیان ہے محمد دا فرمان ہے کوئی لال کھجورو سی کوئی لال کھجورو سی او جیڑی گل تو کیتی او ڈھولا پوری ضرور سی او سونیا میں کوڑا ہو سکتا وا چودھری کوڑا ہو سکتا ہے مولوی کوڑا ہو سکتا ہے پیر کوڑا ہو سکتا ہے اللہ دا قرآن بھی سچائی اور قرآن نو لے کے اولا محمد عربی بھی سچائی اور لجپالا اس دن کسے کام نہیں آونا نفسا نفسی ہوئے گی ماں پتر نو نہیں پچھانے گی پتر ماں نو نہیں پچھانے گا باپ بیٹے نو نہیں پچھانے گا بیٹا باپ نو نہیں پچھانے گا سارے رشتے تتر بتر ہو جائیں گے ہر بندہ اپنی پریشانی وچ مبتلا ہوئے گا انج ہونا ہی عاشقہ انج ہونا ہی اور غلامہ انج ہونا ہی صبر کر ایویں جڑی اساواں دی مدت لے کے آیا ہے کسے دے 5 سال باقی رہ گئے نے کسے دے 2 سال باقی رہ گئے نے کسے دے 10 سال باقی رہ گئے نے او ویکھے پتے لگ جان گے اللہ دے حکم دے فرمان دے پتے لگ جان گے او کنی گزاری بیٹھے ہیں باقی کنی رہ گئی ہے اے اللہ کول ہے کدے کسے نے 5 ٹر جانا کسے نے 10 نو ٹر جانا کسے نے 20 نو ٹر جانا آخر اللہ نال ملاقات محمد وربی فرمایا اس دن رشتے ایک دوجے نو پچھانا تو انکار کرنگے بلکہ حدیث میں چودائی سناوا بولتے صحیح کھڑکے دڑکے نال بول سبحان اللہ حدیث مصطفیٰ سونے مدنی فرمایا پتر جائے گا باپ کول ابا جی میری انیاں نیکیاں کم ہیں مہربانی فرما دے ان نیکیاں تا فرما دے باپ آکھے گا پترا میں نو تے اپنی پئیے میں تینو اپنی نیکیاں نہیں دے سکتا ماں پتر نو آکھے گی پتر ماں نو آکھے گا چاچا بھتیجے نو آکھے گا بھتیجا چاچے نو آکھے گا جھلیا اوتھے نسبتاں ٹوٹ جان گیا اگر کوئی کم آوے گا فرید آوے گا میاں شیر ربانی آون گے اللہ دے ولی نبی پاک آون گے جنہ نال بگاڑ کے رکھی بیٹھا ہے جنہ دا راہ چھڑ کے بیٹھا ہے او برادریاں پتانو سینے وچ بساونا لیا او پی ٹی آئی دے عاشقاں او پوٹی آئی دے عاشقاں ٹی ایل پی دے عاشقاں گنجیاں دے عاشقاں زرداریاں دے عاشقاں انہاں دنیا دار کتیاں خنزیراں دے عاشقاں انہاں سارے چھڑ جانا ہی اگر کم آن گے بابے فرید ورگے ممتاز قادری ورگے غزمالدین شہید ورگے بابے فرید تو میاں شیر ربانی ورگے کم آن گے افسوس ہے اساں کڈے کم عقل ہیں کڈے بے وقوف ہیں جنہ کم آن ہیں انہاں نال بگاڑی بیٹھے ہیں وہ جنہ اوتھے بھی چھڑ جانا ہے قبر وچ بھی چھڑ جانا ہے کئی دنیا تے بھی انگوٹھے لوا کے پرے پیو دے وہ ایتھے مرے پیو دے انگوٹھے لوا کے ایتھے پیو نو چوک جناب جی اولڈ ہوم چھڈاؤ دے نے او سجنا کڈے چگل ہیں کڈے احمق ہیں کڈے بے وقوف ہیں وہ جڑے بے وفا نے انہاں نو سینیاں نال لائی بیٹھے ہیں جڑے وفا شیار نے انہاں دا راہ چھڈی بیٹھے ہیں ساڈا فقیر فرماوندا ہے جے تیرا ذوق ہوے سناوا جڑے کہندے سی مران گے او نال تیرے اجی اونا بھی بازیاں ہاں
نے جڑے ترس دیسی اوتی دونوں دن راتی آجی انہاں بھی پاریاں ماریاں نے جدوں باغ وچ خزانے وال کھلے جدوں باغ وچ خزانے وال کھلے پنچھی اڑ گئے ماری اڈاریاں نے محمد بوٹیا اے جھوٹائی او جگ سارا اے اللہ نبی دیا سچیاں یاریاں نے ادھر ویکھ لجپالا جدوں ساریاں چھڑ جانا ہی قسم خدا دی کر کے آنا وا اے گلاں کرن والیاں نہیں یعنی اے نہ سمجھی کہ کرن دی حد تک یا سنن دی حد تک اے اللہ دا قرآن ہے میرے مصطفیٰ دا بیان ہے اور توجہ ہے دوستو اور افسوس دی گل جنہ چھڑ جانا وہ سینے نال تو جنہ کسے موقع تے کلیاں نہیں رہن دینا انہاں دی بارگاہ کدی آیا ہی نہیں بولنا قرآن دوست رب رحمان دوست آقا نامدار صلی اللہ علیہ وسلم دوست نے اور مدنی دا ہر غلام ساڈا سجنے اللہ فرماؤں ہے حقیقی بادشاہی میں اللہ دی ہوئے گی اس دن منکراں تے بڑا سخت دن ہوئے گا بڑا مشکل دن ہوئے گا سونا رب فرماؤں ہے ظالم سناوا قرآن سن ذرا اپنے دل تے تویز سے لکھ لے اپنے دل دی تختی تے تویز بنا کے لکھ لے قسم خدا دی کر کے آنا وا اے قرآن ہے جن نے مجرمان دی بخشش کراؤنی اور مصطفیٰ اور جن نے ظالمہ تے ساڈے بھرکے مجرمان دی بخشش کراؤنی ہے ادھر جوڑ لے یہودیاں نال توڑ لے جنہاں نو سجن سمجھی بیٹھا ہے جنہاں نو خیر خواہ سمجھی بیٹھا ہے جنہاں نو دوست سمجھی بیٹھا ہے انہاں باری اللہ پیا فرماؤندا ہے وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا میرا رب فرماؤں ہے جس دن ظالم اپنے ہتھاں نو چک وڈن گے قرآنی ترجمہ سن اپنے ہتھاں نو چک وڈن گے کٹ کٹ کھان گے آکھن گے کاش ایسا محمد لاجپال دا راہ نہ چھڈیا ہوندا ایسا قرآن دا رستہ نہ چھڈیا ہوندا ترجمہ آپ پڑھ لے رب فرماؤندا ہے ظالم منکر دین دشمن بے نمازی بے روزگار حلال نہ کھان والا سود نو ہڑپ کر جان والا ہر کتے کمینے نال یاریاں لاؤن والا انگریزاں دیاں تنخواہاں تے پلن والا یہودیاں نو سلوٹ مارن والا ہر ظالم دا ساتھ دین والا محمد نال غداری کرن والا یہودیاں ظالماں نال وفاداری کرن والا اللہ فرماؤندا ہی انہاں ہتھاں نو چک مارنے لے اپنے ہاتھ کٹن گے ہائے کاش اسا نبی دا راہ نہ چھڑ دے رسولاں دا راہ نہ چھڑ دے جدو ظالماں تے دیکھن گے اللہ دے عذاب نو تے انعام والیاں نو دیکھن گے انعام لیندیاں پھر حسرت کرن گے رون گے پچھتاؤن گے میرے رب فرمایا ہتھاں نو چک وڈن گے کاش اسا محمد دا راہ نہ چھڑ دے اللہ دے قرآن دا راہ نہ چھڑ دے اسا دی
دین دے دشمن نہ ہوندے اسا نمازاں نہ چھڈ لے اسا روزے نہ چھڈ لے اسا مولویاں نو پیڑا نہ آکھ لے اسا انگریزاں نو چنگا نہ آکھ لے اسا فلماں نال یاریاں نہ لاویں اسا کنجراں نال پیار نہ پاویں اسا کرکٹاں وچ اپنی زندگی قیمتی ضائع نہ کروے اسا چوکاں وچ بیٹھ کے شراباں بدکاریاں تے چرساں وچ اپنی قیمتی ضائع نہ کر دے رب فرماوے اپنے ہتھاں نو چک وڈن گے اپنے جسماں نو نوچن گے کاش اسا محمد لاجپال دا راہ نہ چھڈ دے مدنی دے راہ تے چل گئے اللہ فرماوندا آکھن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں فلانا بیلی نہ بناؤں گا قرآن دا ترجمہ ہے فلانا الخلیلا فلانا بیلی نہ بناؤں گا خلیل بناؤں گا دوست آکھن گے کاش میں پی ٹی آئی نال یاری نہ لاؤں گا میں گنجیاں نال پیار دیا پینگا نہ پاؤں گا میں کسے دلے دا یار نہ بن گا میں کسے گستاخ دا مددگار نہ بن گا میں سودیاں نال یاری نہ لاؤں گا میں کمینے شرابیاں زانیاں نال ظالماں نال یاری نہ لاؤں گا سونے نبی فرمایا او جڑا ظالم نو قلم گھڑ کے دے گا قلم گھڑ کے دے گا ظالم نو سونے نبی فرمایا او بھی ظالم ہے بغیر حسابوں دوزخ جاوے گا او اینا مددگار جڑا قلم گھڑ کے دے او ظالم ہے جنت نہیں جاوے گا کروڑ ملا لگن کروڑ پیران بکرے دے پیر آپ تے دوستی بن سکدائی کبھی ظالم نو جنت نہیں بھیج سکدا او جڑا قلم گھڑ کے دے او تے ظالم ہے جڑا ٹھپے لا لا کے اینا دیا مددہ کرے تے پڑوسیاں نو چاچیاں نو تایاں نو اگر ووٹ اینو نہ پائے تے میں تیرا سجن گولی جے تو گنجیاں نہ جتایا تے میں سجن گولی جے شیطان خان دا سالہ نہ بنے ہو تے میں سجن گولی جے کسے ہور سور دا بیلی نہ بنے ہو تے میں سجن گولی او جھلیا رب فرماؤں ہے اینا افسوس کرنے لے اینا غم کرنے لے اینا دکھ کرنے لے اینا اپنے ہتھاں نو چاک وڈنے لے اے قرآن دا ترجمہ سنا رہا وا کوئی چشتی اپنے گھر دی گل نہیں پیا کردا اے قرآن جے ناراض ہوے تے رب نال ہووی ناراض ہوے قرآن نال ہووی جے ہووے گا تے دونی جہانی پھٹے چکے جان گے میں تیرے پھٹے توڑن نہیں آیا میں تینوں قبر دا جہنمی بناون نہیں آیا میں تے قرآن پڑھ پڑھ کے تینوں بچا رہا وا اللہ دے فضل و کرم نال خواجہ محمد چشتی شفیع لاجپال زیدہ مجد و دا دردا کتا بن کے او دوستی پہ کرنا وا تے قرآن پڑھ پڑھ پہ سناونا وا اس دل مجرم آکھن گی ہائے افسوس میں فلانا سجن نہ بناؤں گا جن نے میرا پیڑا کرے کر چھڑے او لاجپالا ایک ابلیس بھی سجے نہیں تے ابلیساں دے روپ وچ انسان بھی ابلیس ہوندے نے زندہ انہوں تو انہوں قرآن سنانے جڑے آپ کمپینہ ملہ کر دے بولتے سے انہوں مولویوں تو انہوں قرآن سنانے جڑے آپ کمپینہ کر دے بولو اے او دلہ آپ بھی مجرم ہے اللہ رسول ذات تینوں بھی دوزخی بیا بناؤں دائی بولتے صحیح اللہ فرماؤں دے اس دن اے مجرم اپنے ہتھاں نو چک وڈن گے ہائے کاش میں پیڑا سجن نہ بنایا ہوں بولو تو صحیح ہو دوست ہن سن قرآن تے اپنا ایمان بنا آندھلے بریلویاں نو قرآن نہیں آؤندا او چگلا میرے اشاریاں تے جائے جی بولو ذرا ذوق نال آ ستویں بٹن تو تھلے داڑھی آئے نال میری گل ہے جڑا بریلویاں نو قرآن آؤندا تیرے پیو نو بھی نہیں آؤندا ساڈے فقیراں دے شعر قرآن دی تفسیر ہوندے میاں صاحب نہیں فرماؤندے ہن قرآن دی تفسیر سناواں میاں محمد بخش دا شعر جیندیاں کے بول آ فرماؤندے چنگیاں دے لڑ لگ کے
او میرے چولی پھل پے او مندیاں دے لڑ لگ کے ساڑے اگلے بھی ڈل گئے او لگ پالا انہا ظالمہ تو قرآن نہ سنی یہ پڑھن تے پٹھا سمجھن تے پٹھا پڑھن تے پٹھا سمجھن تے پٹھا اللہ دا قرآن خود ہی فرماؤں گا یُدلُّ بِهِ کثیرا وَيَهْدِي بِهِ کثیرا فرمایا بہتے قرآن نو پڑھ کے گمراہ ہوں نے بہتے نو قرآن ہدایت دیتا بولو تو صحیح ہو ہون سچی بولو صاف لفظ آگئے نے قرآن دا ترجمہ جڑا مرضی دوست اٹھ کے پڑھ سکتا آخر یہ ہے افسوس کاش میں فلانا بیلی نہ بنایا ہوں فلانا بیلی وہ آپاں تے سمجھنے نا بھی اپنا بیڑا توڑا لا کون ہے بول تو صحیح نا اللہ نے جمع دا سیگا بول کے تو کھلی گل کر دے ہویا سارے آکھن گے کاش اسا فلانا سجن نہ بنایا ہوں گا جن نے میرا بیڑا کر چھڑے تو پراوا او دن جو آکھنا ہی بھی فلانا نہ بنایا ہوں گا تو چشتی نشان دہی پہ کردہ ہونی چھاڑ دے بولتے صحیح اور رب نہ لا کے دے محمد دی غلامی وچ آ کے دے جے باہوں رب کافی ہوئے تو تینوں کیوں چوڑیاں دی ضرورت ہے اور میاں شیر ربانی ورگے بلکہ مینوں کہن دے اور جنگ بدر آلے 313 نو اللہ رسول کافی ہون اور تو پہ کروڑاں دی تعداد وچ تو چوڑیاں دا غلام کیوں پہ بننے تے کیوں اینا سورہ نال یاری لا کے تے لالچ رکھی بیٹھے کاش کدھرے سانوں بھی کوئی نوکری شوکری لب جائے تے ایسا بھی چار تیرے سورہ مانگو زندگی آکڑ کے گزار جائیے انہوں زندگی نہیں آکھ دے زندگی انہوں آنے میں قسم خدا دی کر کے آنا مولا علی مشکل کشا بولتے صحیح سبحان اللہ اور مولا علی مشکل کشا اپنی بادشاہی دے اندر بے تکلفانہ مٹی تے ہی سو جاندے سی کتے مٹی تے ولایت دی مور لون اللہ مولا علی ولایت دا بادشاہ بولو جنہ بارے فاروق اعظم دا بھی یہ کوئی قول ہوئے ساڈا مشکل کشا ہے علی جندے در تو پہ بڑھ دے ذرا ذوق نال پڑھ لے شاہ علی دا ذکر خیر خیر ذوق نال کر لے ہو سکتا دل دے اندر مولا علی دی محبت آ جاوے تے تینوں بھی ولایت دا حصہ لگ جاوے او ساڈا مشکل کشا ہے علی او جندے در تو پہ بڑھ دے ولی او ساڈا مشکل انہا مجمع کیوں کنجوسی پہ کرنا ہے ساڈا مشکل کشا ہے علی او جندے در تو پہ بڑھ دے او مٹھے مدنی علی کو سدایا او آیا ہے در اڑایا ماری خیبر دے در کو تلی اڑی ہر شے تے مڑنا ولی او ساڈا مشکل کشا ہے علی او جندے در تو پہ بڑھ دے بولو او جے تی سال کوئی درد نہ آوے او تی کھانا علی سہی نہ کھاوے اور اللہ کھانا کھلاوے علی جندے در تو پہ بڑھ دے ولی ساڈا مشکل کشا ہے علی جندے در تو پہ بڑھ دے توجہ ہے دوستو فلانا بیلی نہ بنایا ہوں ہائے کاش
فلانا بیلی بولو دوستو ہون جیڑی آیت پڑھن لگا تینو چٹکا لو آوے گی بولتے سے مولوی ایس مہینے دے فضائل میلاد شریف دے فضائل صدقات خیرات دے فضائل بیان کر کے تو انو چھوٹا ٹوکا کر چھڑ دینے بخشے گیا جے سبحان اللہ افطاری کرنا لا بھی بخشیا گیا افطاری کرونا لا بھی بخشیا گیا بولو ذرا جی لیکن کسانو کھلی چھٹی دے دینی تے شرط بیان نہ کرنی بولتے سے اے دوستی نہیں اے بدترین دشمنی ہون میں قرآن پڑھ لگا ترجمہ تو آپ پڑھ لیں سورۃ الفرقان کیڑی بولو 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 79 پارا پڑھا قرآن نبی فرمان گے انہوں چھڑ دے ہوتے میرا ہے کیویں شیر ہو ویج قبر دے آقا آن گے پہلو اندہ کیے پہلا شیر کیے لوکاں میں نو آن ڈرایا لوکاں میں نو سنا دے او آن ڈرایا مینو آن ڈرایا رات قبر دی کالی او میں سنیا اتھے اونے آنا جندے موڑے کملی کالی او عاشقا او مدنی آنگے فرشتے تینو لمحہ پائی بیٹھے آنگے مدنی آنگے قبر میں جا کھن کے چھڑ دیو اے تے میرا امتی ہے میرا غلام ہے میں تے گنہگارا واسطے رحمت بن کے آیا وا ادھر ویکھ ہن قرآن سناوا مولوی دی بات ہور نعت خان دی بات ہور شاعر دی بات ہور اللہ دا سچا قرآن سنتے سچیاں گلاں سن کے سچا دل بنا لے اللہ فرماؤں دا ہی قرآن پڑھ دینا وا یہ تیرا ذوق ہوئے وقال الرسول يا ربي إن قوم اتخذوا هذا القرآن مهجورا اللہ فرماؤں ہے کل قیامت روز میرا مدنی میری بارگاہ وچ دعویٰ دائر کرنگے مدعی بننگے آکھنگے اللہ سونے او فلانا میرا امتی انہیں قرآن نو چھڑ چھڑیا سی انہیں قرآن نو چھڑ چھڑیا سی ساڑھا رات چھڑ چھڑیا سی چوکتے جہنم سیٹ قرآن نہ منن والا بے ایمان ہے یہ بھی اللہ دائی قرآن ہے او ادھر وقال الرسول يا رب إنكم اتخذوا هذا القرآن مهجورا اللہ دا محبوب مدعی بننگے اس امت دے مدعی بننگے اس قرآن دے تارک دے مدعی بننگے اس شریعت نو کانڈ کرنالے دے مدعی بننگے نعت خان دے مدنی آنگے تینو چھڑاؤنگے قرآن فرماؤں دے مدنی مدعی بننگے انہیں آکھیا سی بچہ قرآن نو دیتا تے ختم ہو جائے گا اے مولوی بن جائے گا حلوے کھانا لا بن جائے گا مولویاں دی عزت نہیں حافظاں دی عزت نہیں عالماں دی عزت نہیں انگریزی بک بک پیالو جی دی بک بک سینسی فلسفے دی بک بک پتر نو پڑھاواں تھبو لے آوے کامیابی ہوئے دنیا دی ترقی کر جائیے پاک نبی لجپال اللہ دی بارگاہ وچ ایسے امتی دا مدعی بنیں گے چھڑاون گے نہیں او چھلیا جس قرآن تے جس غلامی وچ نبی ترس دے رہے لے عیسیٰ علیہ السلام ورگے اللہ دی بارگاہ وچ عرض کر دے سی مولا مینوں آخر زمان نبی دی چھٹی مبارک دا تسمہ بنن دی سعادت لب جاوے میں عیسیٰ واسطے بڑی گل ہے او جھلیا جس
اس نبی دی غلامی نوان واسطے کلیم ورگے نو ورگے ابراہیم ورگے پاک یونس ورگے پاک یوسف ورگے یعقوب ورگے اسحاق ورگے سلیمان جیسے داؤد علیہ السلام جیسے وہ چلے یحییٰ تے زکریا جیسے ترس دے رہے لے اج اس نبی دی غلامی تو چھڈے کیا پا مامے کیا پا کچھ چودھری ہے کیا کو وڈیا بلاما وہ پاٹے خاما کہ نبی تے محمد لاجپال دی غلامی نو ترسن اے امتی مدنی دی غلامی چھڑ کے یہودی دی غلامی دا بڑا پاو قرآن چھڑ کے پتر انگلش بک صاف کر کے نوا دھوا کے حیبک دیا خوشبوں والا آگے انگلش میڈیم دی پہلی سیٹ دے بہاوے چوک کماوے فیسا وچ جاوے تے مولوی نو بھی کوئی 500,000 روپیہ رمضان دے مہینے وچ دے آوے ہاں جی کمان گندم دی مسیتے مدرسے دے آوے تے سمجھے میں چھٹیا ٹکیا وہاں اے مولوی چگل تینو غلط راہ پیا پاؤں میرا رب کا قرآن سنائی سوجو نہیں فرمائی رب فرماؤں ہے میرے مدنی نے ایسے امتی دا متعی بننا ہے جن نے قرآن نو کن کر دینی ہے شریعت نو کن کر دینی ہے مدنی چھڑاؤں گے نہیں ہتھوں پھڑ کے جہنم سٹوڑ گے اور توجہ ہے لے خدا دلائی خوش آمدی مولویاں تو بچ جا او خوش آمدی پیران تو بچ جا اور نفسانی لوکان دی دوستی تو بچ جا میرے خواجہ دی غلامی چاہتے انہوں پتہ لگے زندگی کنوں کہیں دے آتے کمیں گزارنی بولتے صحیح اے لذتاں نے تینوں غافل کیتا گڈیاں دیا ٹھنڈکاں تینوں غافل کیتا اے دنیا دے مال گن کے کھانا نصیب نہیں صرف گننا ہی ہے بول تو صحیح کھانا نصیب نہیں کمپیوٹر سے ہی ویکھنا 5 آ گیا سبحان اللہ مینجر صاحب کال آ گئی 5 لاکھ میرے اکاؤنٹ چ آ گیا اے گننا ہی نصیب ہے تینوں کھانا نصیب نہیں توجہ ہے اے گرن دے چکران وچ اپنی بربادی نہ لا اس دنیا دے مال اسباب جوڑن وچ اپنی قیمتی زندگی برباد نہ کر ساڈا باہو سلطان بولیا جے تیرا ذوق ہوئے ساڈا پیر باہو فرماوندا جیوں دے کی جان او یارا سار مولاندی اے او جانے جو مردا قبران دے وچی انے نہ پانی اٹھے خرچ لوڑی دائی گھر دا ایک وچھا اے یارا ماں پیو بھائیاں او تو جا عذاب قدر دا جڑا وچ حیاتی اے مردہ زندہ باد زندہ باد اور توجہ ہے نا دوست اور جیڑا بچارہ لکھاں جی کھیڑ دا پہ وہ کھربالے نو بیخ لیں جے کھربالے کچھ نہیں لے گئے بد نظیر بولتے صحیح نہ زیاؤ لکھ کانا شریف جیندے آنکے وہ جیڑے $10 لینے جی آج جو مٹی نال مٹی نے تو چلیا وہ آپاں بھی جائن ہے ایویں گن دیاں عمر نہ گزار کدی اپنا بھی حساب کر لے بھی کی کھٹیا تے کی بٹیا ہے بولتے صحیح نہ ذہن چ رکھے زندگی دا سواد تے جین بھی چس ہمیشہ فقیر دی غلامی تو بعد نصیب ہوندی ہے پہلی زندگی ایویں ہوندی ہے کدی بڈھی پیچھے ساری زندگی کول کر پیندا بندہ بولتے صحیح ہاں جیلاں بڈھیاں پیچھے بھریاں پئیاں رقبیاں پیچھے بھریاں پئیاں بولو اے اپنی جھوٹی چدراہٹ تے شان و شوکت پیچھے جیلاں بھریاں نے وہ مقدرہ لے ہوندے نے ممتاز قادری جیسے جڑے رسول دی غلامی پیچھے جاندے نے
وہ کتیاں بلیاں نال جگ بھرے آئی شیر خدا دے محمد دی غلامی تو بعد ہی بن دینے بولتے صحیح خدا تا نہ ہی اپنی بریکاں کھچ لے نہیں تو فرشتے کھچ دینی ہے کھچنی کہ نہیں کھچنی سچی بولو ہے کیوں بھئی فرشتے دی جڑی ہو سنگلی ہے کرین آلی تیری کرین جڑی تیز بھجن رہی ہے ترقی کرنے والی کرین ٹرین بول دے ذوق نہ یہ جڑی ٹرین ہے بجلی تے کیتی بیٹھا ہے تے بھج دی پئی ہے 200 دی میٹر پہ کٹ دی سچی بول فرشتے پوچھنا ہے کہ انہوں کھچا کے نہ کھچا چھی دیا رکنا چاہنا ہے کہ نہیں اگے جانا چاہنا ہے کہ نہیں تیری 150 تے 500 دی سپیڈ ہونی فرشتے آکھنا پتر صبر کر آ گئے ہیں تے اونے جو تیری زنجیر کھچ دینی ہے آج اپنے ہتھی کھچ لے بولتے صحیح اپنے ہتھی کھچی فائدہ دے جائی دی فرشتے دی کھچی فائدہ قرآن ہے سناوا کھڑے کے دڑکے نال بولو اللہ فرماتا ہے ہن اگلی گل سنے گا تو تینوں 14 طبق روشن ہو جائے پڑھا قرآن پڑھا قرآن ایسی غفلت قسم خدا دی کئی بندے دل دے مریض نے کئی بندے نے شوگر ہے کئی بندے ہیپاٹائٹس دا شکار ہے کئی بلڈ پریشر جدوں کسی نے مرض بن دی تے جاننا تڑپ دیاں نے چلو تندرست بولتے صحیح وہ تندرست غافل ہوئے تو جنہاں نے موت دے سنیا آ گئے ہیں یہ لوگ بھی قسم خدا دی اور زرداری نو پیمپر لگ جائی بولتے صحیح زرداری نو مولوی بہت خراب ہیں ایمیں کہ نہیں اچھا ہر پاسو ہی چپ جی یعنی تمہیں گلہ میں ہی کرنی ہے تو میں ہی سمجھانی ہے زرداری نو کی لگ دے پہنے وہ پیمپرہ لے کنجر دے بھی پوکھتے حوث مری انہا سورہ نو موت دا سنیا میں آیا پہ لیکن اللہ اس حد تک انہا دے گناہ پہنچ گئے اس حد تک ظالم تے مجرم نے رب رسول دی بارگاہ جب رب انہوں نے قبول فرماؤں دائی قبول تے صحیح ہوئے ہون گل سمجھا لہن میں قرآن پھر سنونا ایمان والے واسطے ارشاد ربانی رب العالمین جل شانو فرمادا وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا مِّنَ الْمُجْرِمِينَ وَكَفَى بِرَبِّكَ هَادِيًا وَنَصِيرًا اللہ فرماؤ گئے اسی طرح ہر نبی واسطے دشمن بڑھائے بولو ہر نبی دے دشمن ہندے نے ہر نبی دے مجرمہ وچوں دشمن ہندے نے بولی ذرا میں ایسی گل سمجھاواں گا سواد آ جائے گا لیکن سنیں گا تو پھر نا جی ٹائم نو ویکھیں گا تو پھر کڑیاں نکل جانے گے جیندیاں کے بول نبڑیا کھڑا موضوع رکھڑ کے درکے نہ اللہ فرماؤں دائے اسی طرح اسا نبیاں دے مجرمہ وچوں دشمن بنائے نے نبیاں دے مجرمہ وچوں دشمن نبیاں دے دشمن چوکھے ہوندے نے اور جنہوں آکھ دے سجن کوئی تے دشمن ہر کوئی اللہ فرماؤں آئی تیرے رب اے محبوب تیرا رب ہدایت تے مدد کرنے واسطے تینوں کافی دشمن ہیں ہر نبی دے دشمن ہوندے نے ہر نبی دے دشمن ہوندے نے ہر نبی دے دشمن ہوندے نے
تو جڑا مومن آکھے میرا کوئی بھی دشمن نہیں، سارے آندھنے بہت ہی اچھا بندہ ہے۔ سبحان اللہ۔ وہابی بھی اندھے پیچھے نماز پڑھ لیندے نے، دیوبندی بھی پڑھ لیندے نے، شیعہ نال بھی ٹوٹ جاندہ ہے۔ طارق جمیل صاحب ورگے بول دے سے انج دے سو ساڈا کوئی دشمن نہیں۔ سبحان اللہ۔ مولوی جی چشتیو ایک تقریر کر جاندے جے تے پورے پنڈ چ لڑائیاں پوا جاندے جے۔ ویکھ ساڈے مولوی نو 20 سال ہو گئے امامت کر دیاں، کدی چھونی دا کھڑک نہیں آیا۔ بولی تے صحیح تے اللہ فرماؤں نبیان دے دشمن ہوندے نے، چوکھے دشمن ہوندے نے، سونے صدیق ورگا کوئی سجن ہوندہ۔ بولی کھڑکے دڑکے نہ بولنا۔ اچھا سچی بولیا جو رب دے دشمن ہیں این کہ نہیں؟ رب دے دشمن رسول دے صحابہ دے این تے آج بھی صحابہ نو کتے گالاں کاٹ دے، اہل بیت دے ولیاں اللہ دے این تے تیرا کوئی نہ ہوئے، کیسی گل ہے؟ بولتے صحیح نہ۔ تے رب فرماؤں ہے جدو حق تے چلو گے، دین دسو گے تو دشمن چوکھے ہونگے، تے محبوبہ گھبرانا نہیں، اپنے غلاماں نو فرما دے میں رب ہی ان واسطے کافی ہاں۔ تے جنہ دا رب ہو جائے پیچھے کیڑی شے رہ جاندی؟ لیکن گل لیا اسی زہر بھی ہیں، زہری نفع نقصان نو اسا سمجھنے ہیں۔ تے اسلام سارا باطنی، اندے فوائد بھی باطنی نے، اندے نقصانات بھی باطنی نے۔ بولتے صحیح بولو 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 بولو۔ الذین یؤمنون بالغیب، اللہ فرماؤں دا ایمان اللہ ہوئے جڑا غیب تے یقین رکھ دا۔ ساڑھے تے ایمان دی مڈ تے بنیاد تے جڑ وہ تے چلیا غیب تے آ، قبر غیب، حشر غیب، جنت غیب، دوزخ غیب، کسے نے مردیاں ویکھیا ہے پر موت دا سواد کوئی دس سکدا؟ بولتے صحیح نہ۔ پیر باو نچوڑ کٹ کے فرما گیا جیوں دے کی جانن سار مویاں دی، جیوں دے انہوں کی پتا کہ مرنا لنال کی بیت گئی۔ بولتے صحیح نہ۔ تو جدو میرے اپراوا اس سارے کا اللہ غیب تے رکھے نے، تے پھر تو روحانی مذہب آلے غیب نو منن آلے، تے غیب دان خدا، غیب دان رسول، اور ایک مبارک کتاب تینوں پڑھ کے سنائی ہے کہ تو آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل کو نہ مانیں گے، قیامت میں اگر مان گیا۔ ایک واقعہ میرے کل حضور دے غلامہ دا سنیں گا تو 14 طبق روشن ہو جان گے جے تو اڈا ذوق ہو۔ صرف ایک واقعہ کر کے تے اجازت۔ ادھر دیکھو سونیا، تابعین وچوں دو بھائی ہوئے نے، ایک دا نام ربیع بن حراش، دجے بھائی دا نام ربیع بن حراش۔ سکے بھائی یہ ہس دے نہیں سن، ہر ویلے اللہ دی عبادت کر دیا رہنا، اللہ دی بندگی میں زندگی گزار دا رہنا۔ انہاں دے چہرے تے کدی مسکراہٹ نہیں سی آئی۔ انہاں دونوں بھائیاں وچوں ایک بھائی وصال فرما گیا، لوکاں پھٹا منگوایا غسل دین واسطے، اس جوانوان لمبا چھپایا ہے۔ توجہ، غسل دے رہے سن، اچانک اے نوجوان پھٹے تے اٹھیا، اٹھ کے بہ گیا، بیٹھ کے مسکرایا، ہنس کے مسکرا کے پھر لمبا بہ گیا ہے۔ توجہ، لوگ کی پریشان ہوئے، اس دے بھائی نو کچھ دے نہیں، او دوستا، او نبی دیا غلامہ، یہ عجیب کام تیرے بھائی نے کر وکھایا ہے۔ اے مردے کدی اٹھ دے نہیں، مردے کدی بول دے نہیں، مردے سن دے نہیں، مردے مسکراؤ دے نہیں،
یہ اٹھیا مسکرایا پھر لمحہ پہ گیا راز کیے بھائی آخر او مسلمانوں اسا دھونا بھائیاں قسم کھادی ہوئی سی کیوں نہیں دیر نہیں ہساں گے جنی دیر رب سانو معاف تے جنت نہیں دے گا اسا دنیا تے ہسنا نہیں اسا قسم کھادی ہوئی سی اونی دیر نہیں ہسنا جب تک رب سانو معاف نہیں فرماوے گا تے اپنا ٹکانہ جنت نہیں دیکھ لواں گے اے بھائی آج سانو مریا ہویا پھٹے تے اٹھے مینوں مسکرا کے دس گیا اشارہ دے گیا بھراوا اے اپنی قسم تے قائم رہ جاویں اے حسینہ اللہ دا وعدہ سچائی اے حسن دا جہان نہیں اے لاہو لاب دا جہان نہیں او وقت تھوڑا ہے کم چوکھا وقت تھوڑا ہے کم چوکھا پترا او میرا بھراوا نیکیاں کردہ رہ جاویں اس لاہو لاب کی دنیا وچ اپنے ہاسے نہ گوا دوی او سیانے آنکھ دینے جڑے پہلی عمرے ہس دینے انہاں نو آخری عمرے رونا پیندائی او جڑے پہلی عمرے روندے نے انہاں نو جنت وچ رب ہاسے ہی دے چھڑدائی او پہلی عمر دا مطلب ہے جڑا دنیا وچ ہسدا ہے اونوں آخرت وچ رونا پیندائی جڑا دنیا دے لاہو لاب دے اندر مشکلاں مشغول رہندا ہے اونوں آخرت دے اندر عذاب جھیلنے پیندے نے او جڑے ایتھے ہی رو لیندے نے ایتھے ہی کھو لیندے نے ایتھے ہی اللہ دی بندگی تے محمد دی غلامی وچ آ جاندے نے او مرد تو بعد ہس کے بھی کھوندے نے مینوں کہہ گیا پھراوا او قائم رہ جاوی قائم رہ جاوی اللہ دا وعدہ سچا ہے ادھر ایک خبر دونوں بھائیاں دی اما عائشہ سیدہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا دے کول پہنچی ہے کہ میرے لوگ بی بی جی ساڈی محمد دی امت دے اندر اج انج دا واقعہ ہویا ہے مرن تو بعد مردہ اٹھیا ہے ہنسیا پھر لمحہ پہ گیا ہے اما فرماؤندیاں نے میرے امت نے فرمایا میری امت دے کچھ لوگ مرن تو بعد ہنسن گے او لجبالا اے رحمتاں اے عنایتاں اے رحمت دیا برساتاں اونا تے ہوندیاں نے او جنہیں اپنی زندگی نو کنج کے رکھیا ہوئے اپنے آپ نو نتھ پا کے رکھی ہوئے نفسانی گھوڑے کو لگام پا کے رکھی ہوئے او فرید وانگو اٹھ فریدہ ستیا تو جھاڑو دے مسیح تو ستا رب جاگدہ تیری ڈاڈے نال پرید او رب دا بڑھنا بڑا اکھائی رسول دا غلام بڑھنا بڑا اکھائی قرآن دا تابعدار بڑھنا بڑا اکھائی پر جیڑا بڑھ جاندائی دنیا آخرت اندر انعام پہ کامیابیاں لے جاندائی نا چیز دا پورا بیان پورے بیان دا خلاصہ اے ہوئی ہے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے او آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا او کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اس رحمت دا بوا دس دا جاواں خزانے لٹن دا بوا دس دا جاواں او کہانے ٹر جا قسم خدا دی اے نہیں میرے سامنے قرآن اے نہیں او میرے مرشد نے میں تاں پہ اونا دا بوا پہ بخونا وا اے اللہ دے فضل لال جیڑا اونا دے جوڑیاں دا صدقہ سانو دین سمجھ آئی اگر امت مصطفیٰ دے جھگے قبر دے عالم معاشر دے وس سکتے نہیں اج خواجہ دے بوے تو ہی بسن گے ٹر جا میرے مفتی صاحب دی غلامی بچ میرے خواجہ دی غلامی بچ تیرا دنیا آخرت چگا نہ بسے تے اسی مجرم لیکن ٹور ایتھوں کانٹا مار کے یہودیاں نال بول دے صحیح اور نکے ہم دے ایسا چل تیری کچھ ساڑی تیرے نال
یہودیاں نال کچ کر کے جا بولتے صحیح ہے دشمناں نال اللہ رسول دے دشمناں نال کچ کر کے جا پھر ویکھ تیری سجنا نال کیویں یاریاں لواوندے نے خواباں وچ آپے ہی رحمتاں ویکھ لیں گا بول میرا ذوق نال دعا ہے اللہ جل شانہ سانو سب عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین